الرحمن الرحيم۔ تو جی، یہ ہمارے بھائی ہیں کامران سوزی، جنہوں نے ہماری کرائی افطاری۔ افطاری کے لیے یہ تھوڑا سیٹ بھی تیار کرایا۔ کامران سوزی، thank you so much بھائی۔ لے ویر لالا ساڈا خوشحال ہو گیا، کیا بات ہے۔ بس سلطان راہی والا گنڈاسا، ایہہ چیک کرو، ٹھیک ہے۔ گڈ مارننگ جی۔ لو جی، سحری کا ٹائم ہو چکا ہے، بھائی آپ کا اٹھ گیا ہے، ٹھیک ہے۔ تو میں ایک چیز نوٹ کی، اگر آپ ساری رات جاگتے رہو نا بھائی، تو صبح آپ کو اٹھنا مشکل نہیں ہے۔ مطلب آپ جاگتے رہو ساری رات، آپ فریش ہو۔ اگر آپ سو گئے تھوڑی دیر بھی، تو صبح اٹھنا اتنا کہ زیادہ مشکل ہے۔ میں تھوڑی دیر نہیں سویا، حالانکہ میں تو کافی اچھا خاصا سویا ہوں۔ میں رات کو 12 بجے سو گیا تھا اور ابھی اٹھا ہوں، لیکن اٹھنا بڑا مشکل ہے بھائی۔ بندہ جاگتا رہے، بندہ ٹوٹلی فریش ہوتا ہے، لیکن میں اب اٹھا ہوں، میں بڑا مشکل، کوئی آدھا گھنٹہ ہو گیا اٹھنے کی کوشش کر رہا تھا، کر رہا تھا، بڑی مشکل سے جا کے اٹھا ہوں۔ لیکن چلو خیر، ابھی اٹھ گئے ہیں۔ ابھی تہجد پڑھتے ہیں پہلے جلدی سے، اس کے بعد پھر ماں جی سحری بنا رہی ہیں، اور سحری میں کیا کیا ہے، ماں جی کیا بناتی ہیں، پھر آپ لوگوں کو ملاتے ہیں۔ ابھی تو میں اٹھا ہوں، آپ نے کہنا بھائی نے اپر پہن لی۔ بھائی ٹھنڈ ہے، ٹھنڈ ہے، اس وجہ سے جو ہے نا اٹھا ہوں۔ جیسے ہی میں نے وضو کیا تو بھائی ٹھنڈ لگنی شروع ہو گئی۔ میں نے کہا جلدی سے پہلے کچھ پہن لیں اور نماز ادا کریں۔ دین اس کے بعد جو ہے نا ماں جی سحری بنا رہی ہیں، پھر سحری کرتے ہیں، آپ کو بھی کرواتے ہیں۔ آپ لوگ بھی اٹھو، جلدی کرو، منٹ مارو۔ A few moments later. الحمدللہ جی، بھائی نے نماز ادا کر لی۔ اور آپ کہہ رہے ہوں کہ بھائی آپ کے گھر میں یہ کیا ہوا؟ بھائی کل ہمارے گھر میں مشین لگی تھی، کپڑے دھلے تھے۔ جس دن ہمارے گھر میں واشنگ ہوتی ہے اس دن یہی حال ہوتا ہے۔ کپڑے آدھے سوکھ گئے تھے، لیکن یہ ہے کہ چھت سے لیٹ اتارے ہیں، جس وجہ سے تھوڑی سی شبنم آ گری تھی ان کے اوپر۔ ادھر ہماری سحری بن کے تیار ہو گئی۔ سحری کے اندر ماں جی کیا ہے؟ ایک ہمارے پاس بھائی سوکھی روٹی، ٹھیک ہے، اور اس کے بعد یہ ہمارے پاس نمکین سیویاں، جس کو لائک we کال دس لونیاں سیویاں۔ تو تسی ایہنوں جیہڑا نا سپیگٹی سپوگٹی کہہ سکدے جے، لیکن ساڈے واسطے لونیاں سیویاں نیں تے نال ساڈے واسطے جیہڑا نا دو تن دالاں نیں۔ ہاں جی۔ الحمدللہ، اللہ تعالیٰ دا شکر ادا کرو، اللہ تعالیٰ۔ ہاں جی، الحمدللہ۔ لو جی، اب آ گئی ہماری سحری کی باری۔ دہی شہی بھئی نہیں کھا رہیا میں کل دا، کیونکہ دہی نا مطلب طبیعت اپسیٹ جیہی کر دیندا۔ بسم اللہ۔ دال چ بےبے نے پتہ نہیں کی پایا، لیکن بہت سوادی بنی ہے۔ پہلے ہن سحری کر لئی جلدی نال، کیونکہ ٹائم آلموسٹ اپنے کول شارٹ ہے۔ ٹائم اس ٹائم ہو گیا بابا جی اپنے کول بالکل رہ گئے نیں کوئی 20 منٹ۔ جلدی نال سحری کریے، پھر ملدے آں۔ چاہ اپنی بن کے ادھر آ گئی۔ اوکے۔ لو جی، اب ٹائم آ گیا اپنی میڈیسن کا۔ لوگوں کی میڈیسن اور ہوتی ہیں، لیکن بھائی اپنی میڈیسن ہے یہ اور بےبے کی میڈیسن ہے یہ۔ بےبے نے آپدی میڈیسن کھا لئی ہے تے آپاں ہن آپدی میڈیسن پی لئیے، کیونکہ ساڈی میڈیسن کھادی نہیں جاندی، ساڈی میڈیسن پیتی جاندی۔ راتی میں اک ویڈیو دیکھ رہیا سی، اوہ پتہ نہیں کیہڑی سائیڈ دے بندے سی، اوہ کہندے سی، "ہم نے پانی پیا، اوہ ہم نے پانی بھی کھایا۔" ٹھیک ہے، بندہ پچھے پانی کون کھاندا ہے؟ پانی پیتا جاندا ہے۔ تے ٹائم تھوڑا ہے۔ تے ہن کی کرنا پھر؟ ٹھنڈی کراں، کراں۔ کیویں کرنی ہے؟ ایہنوں پانی والے گلاس چ پاؤ تے ٹھنڈی ہو جائے گی، 1 سیکنڈ لگے گا۔ ویکھیا جے کوئی، بےبے نے نا کم جیہڑا نا تکھا ہی کرنا۔ اے واہ واہ واہ، آج تو امیراں والی چائے۔ ایہنوں کی کہندے نیں؟ پرچ، پرچ چ پا کے۔ پرچ کتھوں لبھدی پھراں؟ ایہہ پرچ ہی ہے، ایہہ ویکھو وڈی پرچ ہے نا، تھوڑی بندے دے حساب نال پرچ ہوندی نا، چھوٹا بندہ ہووے چھوٹی پرچ، وڈا بندہ ہووے۔ ایہہ چیک کر بےبے کم۔ پتر، ہن پھر منہ سڑن لگ جاندا، گرم چاہ ہے تے ٹائم تھوڑا ہے۔ الحمدللہ، لو جی، سحری اپنی ہو گئی ہے۔ وبصوم غد نویت من شہر رمضان، اور روزہ بھی بند ہو گیا۔ لو جی، اللہ پاک ہم سب کے روزے قبول فرمائے۔ ہن لگی بھانڈے شانڈے خالی کرن۔ میرا بےبے نے بابا جی 3 دن مال چلانا، سیو کر رہے نیں۔ ہن سحری ہو گئی، اذان ہون لگی، ہن بابا جی وضو کر کے تے نماز پڑھن چلیے فٹافٹ۔ 3 hours later. لو بھئی، دن چڑھ گیا، کوئی تقریباً 9:45 بجے کا ٹائم ہو گیا۔ میں چلا گیا تھا ٹک ٹاک پر تھوڑی دیر لائیو، رات کو سو گیا تھا۔ میں نے کہا چلو ٹک ٹاک والوں کو بھی منہ شنہ دکھا دیں کیا سین ہے۔ اور باہر ماشاءاللہ دھوپ نکلی ہوئی ہے بڑی مزے کی۔ یہ نیم کا درخت یہ کل کاٹ دیا انہوں نے، ٹھیک ہے، یہ بڑا غلط کی ہے۔ گرمیوں میں چھاؤں بننی تو اچھی خاصی۔ اندر ٹھنڈ ہے بابا جی، باہر فل گرم سین ہے۔ کی سین ہے؟ دھپ سدھی سدھی، آئے ہائے ہائے۔ 1 سیکنڈ ہویا جی باہر نکلے نوں تے نال ہی بابا جی گرمی مل گئی۔ توت ماشاءاللہ گولاں نال بھر گیا اپنا۔ اتھوں تے میری اکھاں نہیں کھلدیاں پئیاں، دھپے دھپ تیز ہے بابا جی۔ چیک کرو، گولاں شولاں فل لگ گئیاں نیں تے کاں نے ہنے ہی کھانا شروع کر دتا۔ چلو، ایہہ جیہڑا نا بالن بن گیا، کسے دن اتھے لا کے بھانبڑ بالاں گے فل ہی۔ ویکھیے، گھرے ٹوٹیاں شوٹیاں کھولیاں سی ساریاں، تاکہ جیہڑا نا پانی، بےبے کہندی ٹھنڈا پانی سارا کڈھ کے نا، پانی فریش بھر، تاکہ جیہڑا نا گرم ہو جائے۔ واہوا دن ہو گئے نیں۔ لے جی، ایس بوٹے نوں وی لگن لگا اک پھل آخرکار، اچا جیہا رکھ کے۔ اوہ ایس بوٹیاں the concept نہیں مینوں پتہ۔ سورج مکھی تے جدھر نوں سورج دا منہ ہوندا، اودھر نوں کردے نیں۔ ہن سورج ادھروں چڑھ رہیا نا، ویکھ لو، اوہدا منہ سورج ول نوں ہے۔ تے ایہہ جے شام ٹائم جس ٹائم سورج ادھر جانا ہے، ٹھیک ہے، تے ایہنے منہ ادھر کر لینا۔ پتہ نہیں ایہدی کی سائیکی ہے، کداں چلدا ہے ایہہ بوٹا، ٹھیک ہے۔ ایہنوں کی سن فلاور کہندے نیں، سن فلاور کداں کم کردا، I don't know, لیکن ایہہ اے کہ ایہدا کانسیپٹ ٹھیک اے۔ دھپ کافی تیز اے، جمعے دا دن اے۔ ساریاں نوں، اک تے ساریاں نوں میرے ولوں ایڈوانس جمعہ مبارک۔ باہر آئے ہائے ہائے ہائے، جیویں دی دھپ نکلی ہوئی نا باہر، دھپے ایتھے بندے نے منجا ڈاہیا ہووے تے فیر بندہ دھپے سووے، سواد نہ آ جائے۔ نیند وی آئی اے، کیونکہ نیند میری پوری کوئی نئیں۔ میں راتی ستا واں تھوڑی دیر، کوئی 3 کو گھنٹے تقریباً تقریباً۔ لیکن جڈا موسم اچھا اے، پنڈ وی جانا اے، جمعہ وی ہے وے۔ تے ہن بےبے اگر اٹھ پیندی اے تے بےبے نوں لے کے چلدے آں نال پنڈ۔ باقی ایہہ کہ پہلے چیک کردے بےبے ستی پئی اے۔ بھائی بےبے نئیں اٹھی، بےبے سو رہی اے تے میں وی کپڑے شپڑے چینج کر لئے۔ میں کہیا میں وی تھوڑا جیہا سو لواں۔ آ گیا اپنا بستر، آ گیا تہاڈا بھرا۔ او تسی کہنا اینے فون، بھائی یار، سارے فون وکھرے وکھرے یوز کرنے پیندے نیں، سمجھیا کرو۔ اوکے گائز، ملتے ہیں پھر ایک شارٹ بریک کے بعد۔ گڈ نائٹ، اللہ حافظ۔ بسترا اپنا آ گیا تہاڈے بھرا دا، تے ہن ٹاٹا بائے بائے۔ اوئے میرا بوہا کھلیا، ادھروں جھاننا پے گیا، ادھروں ٹھنڈی ہوا آندی یار۔ یار اندر ٹھنڈ اے، لیکن باہر دا جو موسم اے نا، آئے ہائے ہائے، موجاں پنڈ دے وچ۔ Okay, good night, bye bye. اوئے، او تسی گئے نئیں جی، ایتھے ای بیٹھے جے؟ او بھج اوئے۔ 2000 years later. لو بھئی، جمعے کا ٹائم ہو گیا، منٹ رہ گئے ہیں بالکل کوئی 2 سے 3 گنتی کے۔ اور بھائی اٹھا ہے بڑی لیٹ، بڑی مشکل سے اٹھا ہے۔ اٹھ کے شاور لے کے کپڑے چینج کیے، ابھی جلدی سے جا کے جمعہ پڑھتے ہیں اور جمعہ پڑھ کے آنے کے بعد پھر آ کے آپ سے ملاقات ہوتی ہے۔ چابیاں ماں جی، چابیاں کتھے؟ چابی، چابی، چابی دے دو۔ لو جی، پھڑ رہیا آپاں سلطان راہی والا گنڈاسا، ایہہ چیک کرو، ٹھیک اے۔ تے ہون لگی اج فائٹ بےبے تے فائٹ، بےبے نے ادھر پیڑھی پھڑ کے لڑنا اے تے میں ایہدے نال لڑنا، ٹھیک اے نا؟ گھوریاں پا کے نئیں ویکھنا، فائٹ ہون لگی اپنی۔ ایہہ ادھر میں تیرے نال بولنا ای نئیں۔ آ پیڑھی ہو گئی ساڈی اچی، تے پیڑھی نوں بابا جی ہن کرانا اے ویلڈ، تے میں کہیا ایہنوں جا کے نا کرا لیائیے۔ واہوا دن ہو گئے ساڈے گھرے پیا رولا کہ جی پیڑھی ویلڈ نئیں ہو رہی، تے میں کہیا چلو جا کے اگے لگا ہویا نا ایہدا، وادھو نہ آوے، اینا کی ہووے بس۔ جنا ہے اوہناں نال لوا دینے آں۔ چلو جی، ہن جا کے نا پیڑھی اک دفعہ ویلڈ کرا لیائیے جا کے، ٹائمو ٹائمی جا کے نا۔ ایہہ بوہا ڈھو دے۔ لے برنالا ساڈا خوشحال ہو گیا، کیا بات اے۔ لے چوری چمک گیا کہ نئیں؟ کم تے چٹا چٹا ہو گیا سارے دا سارا، ہیں۔ بھائی رنالا تے اخیر ہو گئی اے، رنالا رنالا ہو گیا۔ اج رنالا ویکھیا استاد جی، لے وی رنالا چھا گیا ہر پاسے۔ ادھر چیک کر توں، 100 روپے سیل ہر ماحول بن گیا، 100 روپے سیل، چوری میلہ لٹ لینا۔ لے وی رنالے چ تے ماحول بن گیا۔ ایویں دا رنالا میں زندگی چ نئیں ویکھیا جیہڑا اج پہلی دفعہ دیکھ رہیا۔ کرسی ماں جی نوں ویلڈ کرا شرا دتی اے، کرسی ایڈی اچی ہو گئی۔ سانوں کرسی نے گاہے پا لیا۔ پہلے کرسی کرا کے لیائے تے ایہناں نے پاوے نال جنے ہے سی ایتھوں ایہناں نے ویلڈ کرائے تے کرسی بہت ای اچی ہو گئی۔ بےبے کہندی اے تے کرسی دے برابر ہو گئی اے۔ تے ایہنوں او سچ پیڑھی بہت ای اچی کرسی دے برابر ہو گئی۔ فیر جا کے اوہنوں ٹکوایا، فیر اوہدا پاوا اچا نیواں ہو گیا۔ فیر گھنٹہ لا کے وچارے نے نا اک پاوا تے تھلے، کیہڑا پاوا؟ اوہ پرلا کونے والا، اوہدے تھلے پہلے اینا کو پیس ویلڈ کیتا، فیر واش نال ویلڈ کیتا، بڑا اوکھا جا کے ایہدا لیول کڈھیا۔ ہن جا کے ایہدا لیول نکلیا۔ تے ہن جی دوست والا فرتاری اے اپنی، افطاری۔ افطاری۔ دوست والا اپنی افطاری، ٹھیک اے۔ تے ہن اوہدے ول جانا اے تے بےبے نے آپدے واسطے آلو شالو چھلے تے بےبے کہندی میں کرنی افطاری گنڈھیاں دے نال۔ گنڈھیاں بےبے نے جیہڑا نا بھننیاں لا چھڈیاں نیں، کہندے میں کھانیاں نیں گنڈھیاں، کیونکہ بےبے کر رہی اج کل ڈائٹنگاں شائٹنگاں۔ تے ہن ٹائم وی رہ گیا اپنا کوئی گنواں چنواں، تے آپاں چل جی نکلیے، دوست باہر آن والا لین واسطے، اوہدے نال نکلدے آں تے دوسرے دوست دے جانے آں پنڈ، اوہدے ول کردے آں افطاری تے افطاری توں بعد فیر گھر آنے آں واپس، کیونکہ ٹائم ہن شارٹ ای رہ گیا۔ A few moments later. لو جی، یہ ہمارے بھائی ہیں کامران سوزی، جنہوں نے ہماری کرائی افطاری۔ افطاری کے لیے یہ تھوڑا سیٹ بھی تیار کرایا۔ کامران سوزی، thank you so much. بھائی کہندا ویسے تے روزے نئیں رکھدا، چلو میں جیہڑا نا افطاری کرا سکدا تے افطاری کرا کے جیہڑا نا آپدی معافی منگ رہیا۔ تے چوہدری صاحب، thank you so مچ، جیہڑا نا تسی آپدے روزے معاف کرا۔ ہن تہاڈے لئی اسی سپیشل دعا کرنی اے، تسی کنفرم جنتی او، تہاڈے تے نا ڈائیلاگ لگ جانا، کنفرم جنتی۔ ٹوپی لا لئی؟ ٹوپی لا دے یار، ٹوپی تے لاہنی بنਦੀ اے۔ نئیں، ٹوپی نال دعا نئیں ہوندی، امام صاحب نے کہیا ٹوپی نال دعا نئیں ہوندی۔ یار لاہ دے یار ٹوپی۔ ٹوپی لاہ دے۔ یار لاہ دے یار۔ یار معزز نئیں لگدی۔ تہاڈی ہوئی اے؟ الرحمن.